پھر کیڑی چیز ہے جنہیں تھانوں اج ساری رات جگائے ہے؟ بھئی وہ کیڑی چیز ہے جنہیں تھانوں مجبور کیتا کہ تسی اپنی جیب جو اخراجات کر کے آئے ہو، نیند بھی قربان کی تھی؟ یقیناً وہ اور کچھ نہیں، صرف عشق رسول ہے۔ گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا، ایک ضدی بچہ، جی میں انشاءاللہ سمجھ، گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا تے ماں لے آکے کہہ دیئے پیر صاحب، آسی صاحب، مفتی صاحب، شاہ جی انہوں دم کر دیو، ساری رات نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ تو گھر چ ایک ضدی بچہ ہوئے، نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ صوفیاء فرماتے ہیں کہ عشق ضدی بچے دی طرح ہوندا ہے، آ جائے نا نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ یہ عشق رسول ہے جنہیں تہانوں جگائے۔ اور میں اپنی ملت نوجوان تو مایوس نہیں ہوں، کیونکہ میں روزانہ ہزاراں دی تعداد وچ ہر محفل وچ نوجوان طبقہ ساری رات ذکر مصطفیٰ واسطے جاگدا ویکھنا۔ وہ کتنے بھی عقیدیاں دی پرفتن ہواواں چلاون والے آ جان، اور آج 28 نومبر نے ثابت کر دیتی یہ بات، کتنیاں بھی زمانے دے اندر پتر فتن ہواواں پرفتن چل جنہاں نو گڑتی چ ماں نے عشق محمد پھیلایا نا، انہاں دے عقیدے نہیں ڈول دے ہیں، او نہیں ڈول دے جنہاں دیا ماما نے جم دے کان چ اذان سنائی تاکہ جم دیا میرے پتر دے کان چ محمد عربی دا نام آ جائے، ساری زندگی میرے پتر نو یاد رہے میں آیا بھی محمد دے نات ساتھ میں جانا بھی محمد دے نات۔ میری ملت دے نوجوانوں اپنے ایمان تے اپنے عقائد نو نہ ڈولن دے آجے۔ مولانا روح فرماد نے او بڑی حسین و جمیل کوئی عورت بازار چو گزری تو دے پیچھے ایک نوجوان پیچھا کردہ جا رہا، عورت نے محسوس کیتا میرا پیچھا کر رہے، انہیں بلا کے پوچھا میرا پیچھا کیوں کر رہے؟ انہیں کہا میں تیرے حسن دا دیوانہ ہو گیا۔ کہہ لگی جھلا ہو گئے ہیں، میرے حسن دا دیوانہ ہو گئے ہیں، میرے پیچھے میری بہن پہ آن دیئے، وہ میرے نال 100 درجے زیادہ سونی ہیں۔ اس نوجوان نے مڑ کے پیچھے ویکھیا تے بی بی منہ تے تھپڑ ماریا، کہنے لگی تم میرا دیوانہ ہوندا تے کدے مڑ کے نہ ویکھدا۔ جو تسی عشق رسول دا دعویٰ دار ہوتے حضور دا عشق رکھ دے ہو، پھر مڑ کے گہرہ مل نہ ویکھو، تو ہاڈا رخ سیدھا مدینے والا ہونا چاہیے، بس مدینے دے تاجدار وال ویکھو، اپنے عقائد نو درست رکھو، زمانے دیا پر فتن ہواواں وال نہ ویکھو۔ دائیں بائیں جتنے لوگ تو ہنو عقیدہ سکھان واسطے آندے نا، 1500 سال دی جڑی اسلام دی تاریخ ہے، علماء تے صوفیاء تے بزرگ، داتا علی حجویری، امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ، حضرت خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، اور تمام سلاسل دے بزرگان دین جنہاں نے اس اسلام دی عمارت نو سہارا دے کے کھلار کے رکھیا، اگر کوئی آکھے کہ او سارے جھوٹے تے میں ہی سچا سا تو ایک کس طرح ہو سکتا ہے؟ اج نوجوان اے بھی دعویٰ کر دینے کہ حضرت جی او فلانا بندہ تے مشہور بڑے، او دے تے سبسکرائبر بڑے نے، پھر او جھوٹا کیویں ہو سکتا ہے؟ او تے مشہور بڑے، میں نے سچی دسو فرعون تھوڑا مشہور ہے، نمرود تھوڑا مشہور ہے، بھائی شیطان تھوڑا مشہور ہے، یزید تھوڑا مشہور ہے، بھائی ابراہیم خلیل اللہ دا تے مشہور ہونا بند ہے کہ 4000 سال بعد آج بھی اس بھی ابراہیم تے دی آل تے درود پڑھنے نماز، کیونکہ وہ خلیل اللہ نے انہاں دا تے مشہور ہونا بند ہے۔ پر ابراہیم دے مقابلے چ جڑا نمرود سی او کیوں مشہور ہے؟ او دے کی کوالٹی ہے؟ بھائی موسیٰ دے مشہور ہومن تے فرعون چ کی کوالٹی ہے؟ او کیوں مشہور ہے؟ حسین تے زندہ باد پر یزید دا نام مردہ باد کیوں لیا جاتا ہے؟ او کیوں ایڈا مشہور ہے؟ پتہ چلے آ کہ صرف حق ہی مشہور نہیں ہوتا، کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاتا ہے۔ بدنام بھی ہوں گے تو گرنام نہ ہوگا، تو لہذا کسے دی شہرت کسے دے سبسکرائبر ویکھ کے اے نہ سمجھو کہ خبر سچا ہے، نہیں نہیں۔ نمرود تے فرعون نے رب نہ متھا لگایا تے آکھیا انا ربکم الاعلی، میں بڑا رب ہاں، اور ربوبیت دے دعوے کیتی بیٹھے، رب نہ متھا لائی بیٹھے تے رب نے انہوں نے تخت دیتے، تاج دیتے، بادشاہیاں دیتیاں، رب نے انہوں نے کچھ نہیں آکھیا۔ نمرود دی 800 سال عمر سی، 400 سال انہیں پوری کائنات ہوتے جتھو سورج طلوع ہوندا جتھے غروب ہوندا اوتھے تک انہیں پوری کائنات بادشاہی کی تھی۔
800 साल उम्र सी, 400 साल तक उहदे सर च कदे दर्द भी नहीं होया। उलमा फरमाते ने फिरौन नूं पता भी नहीं सी कि बुखार हुंदा की है। वो खुदाई दे दावे कर रहे थे, रब उन्होंने नवाज रहा, पर मत्था रब ना लाया ते रब ने कुछ नहीं आख्या। पर जदों मत्था लाया ना नबियां नाल, जदों मत्था लाया ना रब दे यारां नाल, इब्राहिम अलैहिस्सलाम ना मत्था लगाया नमरूद ने, ते फिरौन ने लगाया मूसा ना मत्था, ते रब ने फिरौन नूं पानी च डोब के मारिया, ते फिरौन दे नक च मच्छर गया, ते नक दे जरिए दे दिमाग तक पहुंच गया, ते जाके मच्छर जदों दे दिमाग च फिरदा ते उन्हें तकलीफ होंदी है, चीखा मार के रोंदा है। हुकमा ते हकीमा ने आख्या कि दे दिमाग च मच्छर चला गया है। पूछा इलाज की है? आख्या इलाज इवे कि दी जुत्ती उतार के ना ते इहदे सिर च मारो। उस सिर च जुत्ती मारी ना ते मच्छर बैठ गया, उन्हें सुकून हो गया। थोड़ी देर के बाद फिर मच्छर घूमया, उन्हें फिर जुत्ती मारी, मच्छर फिर दिमाग च बैठ गया, फिर नमरूद नूं सुकून हो गया। थोड़ी देर बाद मच्छर फिर उठया, फिर टुरया, फिर तकलीफ हुई, फिर जुत्ती मारी, फिर सुकून हो गया। 400 साल उन्हें जुत्तियां पैंदियां रहियां, जुत्तियां खा खा के मर गया। पता लग्या जे ते अल्लाह वाले दा रवे बन के ते जुत्ती रहिंदी है थल्ले, ते जे मत्था लावे रब दे यारां दे नाल फिर जुत्ती उत्ते ते तू थल्ले। याद रखिएगा, उसकी कुदरत का फैसला ते कानून है। वो अपने बेअदबां ते अपने गुस्ताखां नाल उधार कर लैंदा है ते क़यामत नूं पुछांगा, पर यारां दे गुस्ताखां ते बेअदबां नूं माफी नहीं देंदा, अपने महबूबां दे बेअदबां नूं माफी